حق رویا حق دی خاطر تے پھر بھی مار دیتے. آؤ واپس حضور دا دین ہوے. نجے کاریاں تے درکنار، انہاں دیاں یاشیاں بدکاریاں تے درکنار. 36 لاکھ مربع میل دا حکمران ہوے تے بیت المقدس دی فتح واسطے جاوے تے 36 پیوند کرتے نو بھی لگے ہون. ہاں اے صرف حضور دا دین ہے. ہاں جی، یہ حضور دا دین ہے. عمر بن عبدالعزیز ہوے، بادشاہ دی دھی نکاح وچ ہوے، بادشاہ دی دھیاں ہون تے 8 صوبے وچوں زکات واپس آ جائے. اے صرف حضور دا دین ہے. کائنات وچ واپس آؤ حضور دے دین دی طرف. رسول اللہ دا دین ہوئے گا تے نہ وکالت نامے، نہ مچلکے، نہ جناب ججاں دیاں فیساں، نہ تھانے داراں دیاں بدماشیاں یعنی چلن گیاں، نہ غلط پرچے کٹے جان گے، نہ کسی طرف انگلی این کوئی کرے گا. این جناب کسی نے کا پتہ آگے حضور کا دین کھڑا ہے. عید و قوت حافظ یک دیگرن، کائنات زندگی را محورن. اقبال کہنا قرآن اور تلوار ساتھ ساتھ. قرآن اس لیے تاکہ تلوار کو ظلم پر نہ چلنے دے، اور تلوار اس لیے تاکہ قرآن کا راستہ صاف کرے.